आने वालों ये तो बताओ शहर मदीना कैसा है। मस्जिद नबवी के साए में बैठ के तुम तो आए हो, मस्जिद नबवी के साए में बैठ के तुम तो आए हो, मस्जिद नबवी के साए में बैठ के तुम तो आए हो। उस साए में रब के आगे, उस साए में रब के आगे सजदा करना कैसा है। टिल्ले पै गए कस के कहो सुभान अल्लाह। आने वालों ये तो बताओ शहर मदीना कैसा है। सर काबा के सामने रख कर झुक कर जीना। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह वकफा वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदा। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु वनुमिनु बिही वनतवक्कलु अलैहि वनऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। व अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु। इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व अला आलि मुहम्मदिन कमा तुहिब्बु व तर्दा। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद व अला आलि मुहम्मदिन कमा तुहिब्बु व तर्दा। रब्बि शरह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अम्मा बाद फ़इन्न अहसनल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। अऊज़ु बिल्लाहि समीइल अलीम मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वमा अर्सलनाका इल्ला रहमतल लिल आलमीन।
ਪੁੱਛਿਆ ਈਦ ਦੇ ਚੰਨ ਕੋਲੋਂ ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਈਦ ਦੇ ਚੰਨ ਕੋਲੋਂ ਕਦੀ ਤੈਨੂੰ ਵੀ ਕਿਸੇ ਈਦ ਕਰਾਈਏ ਉਸ ਆਖਿਆ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ایک رات انج دی آئیے عرب پاک دی دھرتی تے ایک سونے نے انگلی اٹھائیے ان دی نال انگلی دے اشارے دے میں ٹوٹ کے عید منائی ہے ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے احکم الحاکمین دی ذات واسطے رب ارض و سما واسطے ماشاءاللہ میرے محترم مولانا قاری عبدالمجید صاحب حافظہ اللہ تعالی انہاں دی محنت اور انہاں دی جتنے رفقاء انہاں دی کافشاں رنگ لائیاں نے ماشاءاللہ خطیب بھی سارے بر وقت دے ٹائم تے پہنچے اللہ پاک میرے تو قبل بڑے ہی استغفار دے موضوع دے بیان فرما رہے سن میرے محترم مولانا محمد سرور صدیقی صاحب اور میرے تو بعد انشاءاللہ ساڑھے علاقے دی مشہور ہستی میری مراد حضرت مولانا ہارون یاسر صاحب اگوی حافظہ اللہ تعالی جلوہ فروز دے میں انہاں دے اور توڑے درمیان زیادہ دیر حائل نہیں ہونا چاہتا جس طرح سرور صاحب نے میرے بارے فرمایا ایویں بالکل میں فرمانا کیونکہ انہاں دی موجودگی دے اندر میں طالب علم اگر سبق سناوا منڈی سمان علی راجوال پنڈ دے اندر انشاءاللہ اردو بھی میں تقریر کرتا پیا شیخ صاحب تشریف لے آئے تے آج بھی ماشاءاللہ تشریف لے آ رہے ہیں بندہ مناسب نہیں سمجھا کہ بڑے شیخ تشریف فرمان اور اسی طالب علم جے بندے ہر حال انہاں دی موجودگی دے اندر سبق سنانا بھی آپ دے واسطے سعادت سمجھ رہے ساتھیاں دے پرزور اپیل دے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت اور شان مقام دے اندر قرآن پاک دے 30 پارے دے اندروں نبی پاک دی شان دسنی ہے کیوں جی پڑھئے 30 پارے بارڈر تے رہن والے لوگ ہو ماشاءاللہ بڑے خوش نما تھوڑے چہرے نے میری اور تھوڑی پہلی ملاقات ہے اللہ کرے یہ ملاقات برقرار ہی رہے لیکن تسی بڑے مضبوط ترین لوگ ہو جی میں نا سستی جی چھائی بھی ہے تے اے سستی دا مظاہرہ نہیں ہونا چاہیے دا نبی پاک دی شان سننے والا بندہ نا وہ کتنا کو نبی پاک نال پیار کرتا ہے اے دن میں چلو تم نے کوئی خوشخبری سنا دینا میں یہ نہیں کہندا کہ جندے جندے دل وچ نبی پاک دا پیار ہے وہی بولے بلکہ میں سارے مجمع واسطے جملہ بولن لگیا جملہ بڑا قیمتی ہے کہ تسی جتنے آئے ہو نبی پاک دا کلمہ پڑھن والے ہو اور توڑے دل و دماغ دے اندر نبی پاک دی عظمت بھی ہے پیار بھی ہے شان بھی ہے کیڑا بندہ جڑا کلمہ پڑھن تو بعد آکے کہ میں نبی پاک سے نعوذ باللہ پیار نہیں کرتا چاہے نمازی ہے یا نہیں لیکن کلمہ پڑھن والا بندہ ان دے دل دے اندر نبی پاک دی محبت ٹھاٹھا مار دی تے اسی سارے ہی نبی پاک نے پیار کرنے والے ہیں تو سبحان اللہ اور ذرا واج کے بہن ہے کہ پتہ لگے کہ اسی بارڈر جناب بارڈر تے نبی پاک دی شان سنا گئے ہیں زیرو لین دے میں دے بلکہ ادھر اگے آ رہے ہیں تے لائٹاں نظر آ رہی ہیں میں کہ یار پتہ کر لو کدھرے نہ ہوئے کہ فوجیاں دے تھی لگ جائیے کہ بالکل زیرو لین دیتے تے تسی تے مضبوط ترین لوگ ہو اور اتنی جلدی تسی ہمت کیویں ہار گئے ہو ذرا واج کے کہو سبحان اللہ اے سما بنا دو کہ میں نو پتہ لگے میں ڈبا بھی اندر منگوایا کہ پتہ لگے کہ بولن والا بولدا کی پیا تو بولن والے نو تاں ہی پتہ لگنا کہ جدوں سن والے ذوق شوق نال بیٹھن گے اور میں تھوڑی نبض پڑھ جاؤں گا جدوں میں ویکھاں گا نا کہ تسی میرے تو تھک گئے ہو تے انشاءاللہ میرے شیخ تشریف لے آن گے ذرا چند منٹاں دے نبی پاک دی شان بیان کرنی قرآن پاک دے اندر آؤ ذرا توجہ فرماؤ الہ العالمین دا قرآن حضرات دی وقار رب دے قرآن دا پہلا سپارہ نبی پاک دی شان دے اندر فرمایا ربنا وابعث
نبعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم اللہ اکبر اللہ اگر میں ترجمہ کراں تو بڑا ٹائم چاہیے لیکن جیڑی میں آیت پڑھاں گا ان دا ترجمہ نبی پاک دی عظمت دے اندر نبی پاک دی شان ترجمہ ہوئے گا ذرا توجہ کر دے جانا رب دے قرآن دے پہلا سپارہ پڑھے حضرت ابراہیم دعا مانگ دیتا ہے اللہ سونے تیرا گھر بنا دیتا ہے اس گھر واسطے امام دیاں لوڑاں نے اس گھر واسطے امام دا چاہیے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں نبی ابراہیم نے دعا مانگیا بڑیاں بڑیاں دعا مانگیا اپنی زندگی دے اندر دو دعا بڑیاں اللہ مانگیا ایک دعا دے اندر حضرت اسماعیل مانگیا ایک دعا دے اندر آمنہ دا لال مانگیا انج کہہ لو ایک دعا دے اندر حوض کوثر والا مانگیا ایک دعا دے اندر آب زمزم والا مانگیا سبحان اللہ سبحان اللہ رب دے قرآن دا دوسرا سپارہ اللہ پاک فرماتے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام میں چاہتا ہوں اس بارڈر دے ایریے تے نبی پاک دی عظمت دا ڈنکا بج جائے میں چاہتا ہوں اس مقام تے میں محبوب کی شان بیان کر جاواں میں انیاں قوتاں نبی پاک دی عظمت دے اندر پڑ جاواں انیاں قوتاں پڑ جاواں ہائے خاک کے خط چھاپن والا میرے محبوب دا مذاق اڑان والا میرے آقا دیاں سنتاں دا مذاق اڑان والا میرے آقا دیاں حدیثاں تے مذاق اڑان والا میرے آقا تے نازل ہون والی کتاب نو بازاراں دے اندر چوکاں دے اندر لے آ کر کے جلان والے نو پتہ لگ جاوے اور لوگوں بارڈر دے اندر ایسے نبی پاک دے امتی رہندے نے جنہاں نبی پاک دی شان اندر قرآن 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 پر چھڑیا ہے اللہ اکبر اللہ رب دے قرآن دا تیسرا سپارہ اللہ پاک فرماندے نے نبی پاک دی شان قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ فرمایا کائنات دے لوگوں اگر چاہتے جے توڑا رب توڑے نال پیار کر لوے پھر میرے محبوب دی اتباع کرنے پائے گی پھر میرے آقا دیاں سنتاں نال پیار کرنا پائے گا اور بے لیا حضور دیاں محفلاں سجایا کر اور دوستا حضور دیاں محفلاں سجایا کر اور دن راتی سونے تے درود پہنچایا کر اور کر رہن دیاں اور کر رہن دیاں اور کر رہن دیاں سدا خوشحالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں پیار میرے آقا دا پیار میرے آقا دا دل وچ ہووے کلیے کرن لئی مدینے وچ ہووے او بندہ رج رج او بندہ رج رج او بندہ رج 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 کے تکے پھر جالیاں رب بھیجدا درود دیاں ڈالیاں اللہ اکبر اللہ فتبعونی یحببکم اللہ اللہ اکبر اللہ نبی پاک دی عظمت رب دے قرآن دا چوتھا سپارہ فرمایا وما محمد الا رسول نبی پاک دا نام آیا ہے کیڑا نام محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں ہوندی کالی کملی تو قربان جاواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں ہوندی کالی کملی تو قربان جاواں مکے دے کافر بڑا ظلم
مکے دے کافر بڑا ظلم کماندے نبی دیا راواچ کنڈے بچھاندے اونا لئی بھی سونے نے منگیاں دعاوا اونا لئی بھی سونے اجے تینوں سمجھ نہیں آئی جدو میں کما اونا لئی بھی سونے نے منگیاں دعاوا ایک آتا اپنا چادر جو بار کڑ کے سبحان اللہ بغا بغلام کرنا پیدا تاکہ پتہ لگے نبی پاک نل پیار کرنے والے بیٹھے نے مکے دے کافر بڑا ظلم کماندے نبی دیا راواچ کنڈے بچھاندے اونا لئی بھی سونے نے منگیاں دعاوا محمد دیا کی تعریفاں سناوا آقا دے روزے تے آقا دے روزے تے رحمت برس دی آقا دے روزے تے رحمت برس دی تے دیدار جسنو تے دیدار جس دے دنیا ترس دی ہوندے باجو دل وچ میں کسنو وساوا ہوندے باجو دل وچ میں کسنو وساوا اللہ اکبر اللہ تین اجازت نہیں دیندا دیتے میں تینوں نبی پاک دی عظمت انہی کو سناوا انہی کو سناوا انہی کو سناوا حیدرآباد جان زیرو لین دے اندر ادھر دے بلتے بلتے پھونپے رہن ادھر دے فوجی سن کے صبح کانو جا کے او یارو پتہ نہیں ساڑھی زیرو لین دے ایسی آواز آ رہی سی ہر پاس محمد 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 ہی ہو رہی سی بڑا پیار کرنے والے کمال پورے دے اندر بیٹھے سن اللہ اکبر اللہ رب دے قرآن دا چوتھا سپارہ نبی پاک دی عظمت اندر اور رب دے قرآن دا پنجواں سپارہ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم کائنات دے لوگ سمجھ دینے نبی پاک کو عظمت ملی ہے نبوت تو بعد لوگاں دا خیال ہے آقا دا مقام بلند ہویا نبوت دا تاج ملن تو بعد اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون کائنات دے محبوب اجے تسی دنیا تے آئے نہیں تو دے تذکرے قرآن دے اندر اجے دنیا تے آئے نہیں تو دے تذکرے زبور دے اندر اجے دنیا تے آئے نہیں تو دے تذکرے انجیل دے اندر انج کہہ لو نبی پاک اجے دنیا تے آئے نہیں صاحب تراب دی زبان تے تذکرہ میرے نبی دا صاحب انجیل دی زبان تے تذکرہ میرے نبی دا صاحب زبور دی زبان تے تذکرہ میرے نبی دا صاحب صحیفیاں دی زبان تے تذکرہ میرے نبی دا مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل ہائے ہائے میرے محبوب دا اتنا شان اللہ فرمایا محبوبہ تو دا بچپن بھی پکیزہ تو دا گھڑپن بھی پکیزہ تو دی جوانی بھی پکیزہ تو دا بڑھاپا بھی پکیزہ ایک پل تو دا پکیزہ میرے سونے محبوبہ اللہ اکبر اللہ رب دے قرآن دا 6واں سپارہ فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ اکبر اللہ رب دے قرآن دا 7واں سپارہ الذین آمنوا ولم يلبسوا ایمانہم بظلم اولئک لهم الامن وهم مہتدون رب دے قرآن دا 8واں سپارہ فرمایا قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین اکبر اللہ فرمایا کائنات دے محبوبہ اعلان کر دیو میری نماز اللہ واسطے میری قربانی اللہ واسطے میرا جینا اللہ واسطے میرا مرنا اللہ واسطے میرا حضر اللہ واسطے میرا سفر اللہ واسطے میرا دن رات آرام کرنا اللہ واسطے اللہ اکبر اللہ اور رب دے قرآن دا 9واں سپارہ نبی پاک دی عظمت فرمایا قل یا ایھا الناس
الناس انی رسول اللہ علیکم جمیعا. او کائنات دے لوگوں میرے محبوب دا مقام دیکھو. کوئی نبی بن کے آیا ایک بستی والا, کوئی نبی بن کے آیا ایک تحصیل والا, کوئی نبی بن کے آیا ایک ضلع والا, کوئی نبی بن کے آیا ایک قصبے والا, حتیٰ کہ ایک جگہ پہ دو دو نبی بھی آئے نے. لیکن جدو میرے تیر دیاں باریاں آئیاں, جدو آمنہ دے لال دیاں باریاں آئیاں, اللہ پاک نے آسمانہ تو فرمایا یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا. او کائنات دے لوگو آمنہ دا لال پوری دنیا دا نبی بن کے آیا ہے. او انسانہ دا نبی نہیں, جنہ دا بھی نبی بن کے آیا ہے. او جنہ دا بھی نبی نہیں, حجران دا بھی نبی بن کے آیا ہے. حجران دا نبی نہیں, جانوران دا بھی نبی بن کے آیا ہے. او جانوران دا بھی نبی نہیں, حیوانات دا بھی نبی بن کے آیا ہے. حجران تے شجران دا بھی نبی بن کے آیا ہے. واللیل ذوالفا جگمگ پیشانی, واللیل ذوالفا جگمگ پیشانی, اے میری دنیا سونے دی دیوانی. واللیل ذوالفا سونی پیشانی, اے میری دنیا سونے دی دیوانی. تائیوں جیڑا سب تو سونے اونو پیر منے ہے, اونو پیر منے ہے. جیڑا رب تو سونے اونو پیر منے ہے, جیڑا جگ تو سونے اونو پیر منے ہے, اونو پیر منے ہے, اونو پیر منے ہے. تیری تے میری اگر اے جملہ سن کے تو ہاتھ کھڑا کر کے سبحان اللہ نہ کیا, بڑا دکھ ہوئے گا نبی پاک نال تیرا رشتہ کیے, تو کی سمجھے نبی پاک دی شان اندر. اے جملہ سن کے ہاتھ کھڑا کر کے سبحان اللہ کہہ دے میں. تیری تے میری جو شفاعت کرسی, تیری تے میری جو شفاعت کرسی, وچ سجدے رو رو گل بات کرسی, وچ سجدے رو رو گل بات کرسی. تائیوں جیڑا سب تو سونے اونو پیر منے ہے, اونو پیر منے ہے. جیڑا رب دا سونے اونو پیر منے ہے, جیڑا جگ تو سونے اونو پیر منے ہے, اونو پیر منے ہے. اللہ اکبر اللہ. میں جانا رب دے قرآن دے 9 سپارے پڑھ لینے, ہون میں پڑھن لگیا 10واں سپارہ نبی پاک دی عظمت دے اندر. میں طالب علم قرآن پاک دا, میں تے دیوانہ قرآن پاک دا. ہائے میری جان نکل جائے اللہ دی قسم قرآن پڑھ دیا پڑھ دیا, میری روح نکل جائے رب دا قرآن تلاوت کر دیا کر دیا. اللہ دی قسم قرآن پڑھ دیا موت آ جائے, اس تو اتے اور کی شان چاہیے. ہائے میں دیوانہ قرآن دا. میں جاننا اے جڑے میرے دوست جوان بیٹھے نے, اگر میں 10واں سپارہ پڑھا تے جدوں میں 10واں سپارہ پڑھا, ایک بندہ 10 سالہ اٹھ کر کے میری نبی دی شان دا نعرہ لگا دے وے, ہائے دل نو ٹھنڈا پا جان. اور جدوں میں جانا اے میرے بزرگاں دے دل اندر ہی نہیں بلکہ میرے جواناں دے دل اندر بھی نبی پاک دی عظمت آنی چاہیے. اینا میرے بچیاں دے دل اندر بھی نبی پاک دی ختم نبوت دا دن گانا چاہیے. اللہ اکبر اللہ. رب دے قرآن دا 10واں سپارہ فرمایا یا ایوہ النبی حسبک اللہ, حسبک اللہ, حسبک اللہ ومن اتبعک من المؤمنین. اللہ اکبر اللہ. اور آؤ ذرا 15ویں سپارے تے گل ہوئے گی. چھڑو 10 سال دا, لیکن کہنے 10 سال دا بچہ نہیں, 15 سال دا جوان میں نو چاہیے. جدو میں رب دے قرآن دا 15واں سپارہ پڑھا تے 15 سالہ جوان اٹھ کے اپنی جوانی دا دل لا کے نبی پاک دا نعرہ بلند کرے گا. اللہ اکبر اللہ. رب دے قرآن دا 11واں سپارہ فرمایا کائنات دے لوگو لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ, عزیز
عزیز علیہ ما انتم حریص ما انتم حریص کائنات دے لوگو مینوں اللہ دی قسم ہے اگر رات مکن دا خطرہ نہ ہوے میرے شیخ بیٹھے نے اگر انہاں دی موجودگی دے اندر انہاں دے درمیان تو دے درمیان زیادہ دیر حال دی گستاخی دا خطرہ نہ ہوے اللہ دی قسم میں ساری رات کہندا رہا حریص علیکم حریص علیکم تیرا نبی شراب پین والے اللہ دی عدالت اندر نبی پاک اپنے رب دے سامنے سجدے پہ جان گے سونیا سجدے سر اٹھاؤ کی چاندے جے منگ دے جاؤ اللہ اکبر اللہ نبی پاک کہیں گے او میرے پروردگار میرے امتی شراب پین والے نبی کہیں گے میرے امتی سودی کاروبار کرنے والے نبی کہیں گے میرے امتی او دنیا کے اندر لوگاں دا خون چوسن والے اللہ کے دربار دے اندر نبی کہیں گے میرے امتی اللہ دے محبوب امتی امتی کہندے رہن گے اج تینوں چہرہ چنگا نہیں لگدا مصطفیٰ دا اج تینوں داڑھی چنگی نہیں لگدی میرے آقا دی کل قیامت والے دن آدم کہیں گے میرے کول نہ آؤ نوح کہیں گے میرے کول نہ آؤ ابراہیم کہیں گے میرے کول نہ آؤ اج ساڈیاں تے اپنی غلطیاں سن یاد آ رہی نے اج توڑے تے بعد اللہ دا جلال تے روبے نے اج کوئی سفارش نہیں کر سکے دا لاکھ نبی پاک اپنی امت دی سفارش کرن گے ہر کوئی کہندا ہے گا رب نفسی رب نفسی رب نفسی ایک کوئی آواز آندی ہوئے گی رب امتی رب امتی او گناہگارا راتاں نوں چوکاں تے چراغاں دے اندر کھلو کے جان والیا مینوں دس دے صحیح ایک بچی آ رہی ہے سامنے ایک کتا آ رہا ہے اس کتے وال ویکھ کے بچی اپنا رستہ بدل لیندی ہے ہن میں تیری غیرت نوں چھوڑنا چاہنا اگر کتے نوں ویکھ کے ایک جوان لڑکی اپنا رستہ بدلے ایک بازار دے اندر تو روز دا انتظار کرنا ہے مینوں دس آخر بچی تنگ آ کے تینوں ویکھ کے اپنا رستہ بدلے تے مینوں دس تیرے تے کتے دے اندر فرق ہی رہ گیا مر گئی نہ تیری غیرت کتھے گیا تیرا ایمان کتھے گیا نبی پاک دی محبت دا دعویٰ اللہ اکبر اللہ نبی پاک دی عظمت اللہ دے قرآن دے 11واں سپارہ اینا تے کوئی باپ بھی اپنے بیٹے نال پیار نہیں کردا اینی کوئی ماں بھی اپنے بیٹے نال پیار نہیں کردی جنہ نبی پاک حریص علیکم اپنی امت دا حرص لے کے آبی جہنم کو بچ جاوے آبی جہنم کو بچ جاوے آبی جنت دا راہی بن جاوے اللہ اکبر اللہ اللہ دے محبوب دی شان تے رب دے قرآن دا 12واں سپارہ اللہ پاک فرماندے نے دل کا من انباء الغیب نوحیھا الیکا سونیا محبوبا اسی توڑے والے او گئیاں نازل کیتیاں نے جندا دونوں پتہ ہی نہیں سی پہلے خبراں نہیں سن رب دے قرآن دا 13واں سپارہ نبی پاک دی عظمت فرمایا کل ھذہ سبیلی ادعو الی اللہ علی بصیرۃ انا ومن اتبعنی مینوں پتہ لگ گیا کمال پور دے رہن والیاں تے سناٹا چھا گیا مینوں پتہ لگ گیا رب دے نبی دے امتی بیٹھے ہوئے نے دردنا جھک رہی نے نبی پاک دی عظمت سن کے میں جانا وا جدوں رب دے قرآن دا 15واں سپارہ پڑھا تے کوئی 15 سالہ بندہ اٹھ کے نبی پاک دی عظمت دا نعرہ لگا دے ہن آیا رب دے قرآن دا 13واں سپارہ پھر 14واں آئے گا تے پھر 15واں آئے گا اللہ اکبر اللہ فرمایا رب دے قرآن دا 14واں سپارہ تے نبی پاک دی شان فرمایا فلا اللہ کا باقی النفس علی آثارہم کائنات دے محبوب جی لوگ پتھر مار دینے تو دل نہیں دکھنا چاہیے لوگ دونوں تانے مار دینے پریشان نہیں ہونا لوگ توڑیاں بیٹیاں نو طلاق دینے تسی پریشان نہیں ہونا کائنات دے لوگو اوہ کے چاچا سنا جڑا کہندا سی میرے بھتیجے وال کوئی میری اکھ کر کے ویکھے نا او کوئی چاچا ہے نا جدوں نبی پاک نے فرمایا وانذر عشیرتک الاقربین جدوں دعوت دے بلایا تے حق بات دا اعلان کیتا او کوئی تے چاچا اپنی چولی دے اندر پتھر پا کے اپنے بھتیجے نو ماردا پیا آپ سرکار دے خون
دے دوارے نکل دے پینے اللہ اکبر اللہ کیڑا جرم سی میرے محبوب دا مکے دے بابے میں نماز ادا کر رہے اینا کافراں نے میرے محبوب دے سجدے دی حالت اندر اپنے محبوب دے سر پاک تے اوجری دا بوجھ رکھ دیتا ہائے کائنات دے لوگو کیڑا جرم ہے میرے محبوب دا کی گناہ میرے محبوب دا کیڑی سیاست کیڑی کرسی واسطے میرا محبوب برداشت کردا رہا ہے بس تم ہی جنتی بن جائے میں بھی جنتی بن جاواں ایہی تمنا میرے آقا نو سنا ایہی میرے آقا دی ہرس نا تائی تے بوجھ اٹھا کر کے نالے سجدے دے اندر آپ سرکار روئی جا رہے نالے اللہ پاک دی حمد بیان کر رہے نالے امت دے غم اندر روئی جا رہے اللہ اکبر اللہ کائنات دے لوگوں جنہوں میرے محبوب دی بیٹی سیدہ فاطمہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ اے میں 13-14 سال دی عمر پر ماجی فاطمہ دی اللہ اکبر اللہ جدو پتہ لگی عبداللہ ابن مسعود جا کے دس دے پہنے جدو پتہ لگیا او جنو آج تک سورج دیا گرنا نے نہیں تکیا سی آج باپ دے غم دے اندر نڑحال ہو کے آج مکے دے براب اندر آنسو بہت دیا رہی ہے کہنا دے لوگو اے جوانو آپ اٹھا پنی عمل بے خلو میں اپنی تقریر پھبان باسے گل نہیں کردہ میں اپنا نام کمان باسے گل نہیں کردہ اللہ دی قسم قاری عبدالمجید صاحب نے تو دل ملاقات کرا دیتی ہے میں تو نوٹھالتے فکر دے لگی آگا اور جیسے بیٹی نے آسمان دے سورج نے نہیں تکیا اس بیٹی نے آج نکلنا پیا ہے اپنی چار دیواری دے اندر ہائے لوگوں کو اس واسطے تیرے میرے غم دے اندر اپنے بابے دے ظلم دے اندر کنہ کو ظلم برداشت کیتا میرے محبوب نے تیری میری خاطر آج اپنے گریبان دے اندر ممی سوچا آج اپنے گریبان دے اندر تمہیں چرا پا کے سوچا اور جس پیغمبر نے اپنی جوان بیٹیوں لایا تیری میری خاطر اے اس پیغمبر دا آج 80 کی مل پا کے بیٹھے ہیں آج میرے محبوب اس دنیا تے آ جائے اور دیکھے میری امت دا کی حال بنے پیا ہے میری امت کی حالات بنے پہنے میں نے دسو میرا محبوب کیسا غم بنائے گا اللہ اکبر اللہ کائنات کے لوگوں ماں جی فاطمہ یعنی حضرت عبداللہ ابن مسعود نے پکڑیا ہے ایک پاسوں ماں جی فاطمہ نے اوجری دا بوجھ اٹھایا ہے سامنے کافران دا مجمع لگیا ہویا ہے نال حسد پہنے نال تانے مار دے پہنے آج مزاق محمد صلی اللہ علیہ وسلم تنگ کرندہ اللہ میری توبہ جدو میرے پاک پیغمبر نے سارے سجدیوں اٹھایا رب کعبہ دی قسم کمال پردے ساتھیا اردہ گرتوان والے غیور جوابا میں نے دس دے سی اگر تو باپ تے باپ نو بیٹی دی حسیت اندر آ کے رکھا اگر تیری بیٹی تیری بغیر اجازت تجھے جگہ تو پسند نہ کرے اگر تو اپنی بیٹی نو تے پائیں تے تیرا کی جگرہ ہوئے گا میرے محبوب نے اینج سر اٹھایا اپنے لخت جگر فاطمہ والے کیا فرمایا فاطمہ بیٹا غم نہ کھا بیٹا پریشان نہ ہو اللہ تیرے بابے نو بڑی عزت عطا کر دے گا ماں جی فاطمہ نے ہاتھ چک لے دعا منگ دی پئی اللہ اینا تکنا نکید نادر کر مکے والے آتے جنہ میرے بابے نو غم پچایا اور میں ایک گل کرنا چاہنا بیٹیاں والے ہو اگر سان بیٹیاں نہ نفرت بڑی ہے لیکن جتے بیٹا ساتھ چھٹ جاندے اور تے بیٹی تیرے سرانے آکے کھڑی ہو جاندی ہے بیٹی تیریاں خیرہ منگ دی رہندی ہے اپنے سسرال والے کر جا کے بھی منگ دی اللہ میرے بابے دی خیر ہوئے اللہ میری ماں دی خیر ہوئے اللہ میرے پائیاں دی خیر ہوئے اینا بیٹیاں نو تنگ نہ کریا کر اینا نو پریشان نہ کریا کر میرے محبوب نے جدو بے کیا آپ سرکار نے ہاتھ پکڑ لینی فاطمہ کی پیا کرنی ہے جی بیٹا فاطمہ اور جنہ واسطے تو بددعا کر دی پئی ہے تیرا پاپا پتھر کھا کے تیرا پاپا ظلم سہ کے ادھی ادھی رات نو پھٹ کر کے اینا دیاں بخش دیاں دعاواں
اللہ اکبر اللہ ہونا ہے رب دے قرآن دا 15واں سپارہ تے زور لگانا 15 سالہ بچے نے اللہ اکبر اللہ 15واں سپارہ نبی پاک دی شان دا فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا 15واں سپارہ رب دے قرآن دا تے 16واں سپارہ اگر ٹائم ہوندا تے میں تینوں بلا لینا سی ہن ٹائم اجازت نہیں دیندا کی فائدہ اتنی دور دراز دا سفر کر کے آندا اللہ اکبر اللہ آؤ لوگ رب دے قرآن دا 15واں سپارہ ہن رب دے قرآن دا 16واں سپارہ 16واں سپارہ 16واں سپارہ ایت بڑی کرخ لگدی پئی ہے کئیاں نوں ایت بڑی بنتی پئی ہے لیکن ہے رب دے قرآن دی ایت اگلے دن واقعہ سنے اے ایت جڑی ہن میں 16ویں سپارے دی پڑھن لگیا ایک ساتھی نے گل سنائی ہے اے قصور دے گردنوا علاقے دے اندر ایک بچہ مدرسے پڑھدا ہے مدرسوں گھر آیا ہے لوگاں نے امام صاحب کوئی نہیں سن لوگاں نے بازو تو پڑھ کے مصلی تے نماز پڑھان واسطے کھڑا کر دیتا ہے مغرب دی نماز دا ٹائم ہے اس بچے نے سورۃ فاتحہ پڑھی ہے سورۃ فاتحہ تو بعد رب دے 16ویں سپارے دی سورہ کاف آخری آیات پڑھن لگیا ہے تے جدو پردہ اس آیت تے آیا ہے قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد جدو اس آیت تے آیا ہے لوگو اپنے ایمان نو چیک کرو اپنے ایمان دا اندازہ لگاؤ جدو اس آیت تے آیا ایک بابا نماز پڑھتی حالت اندر اس بچے نے چپا پا کے پیچھے سٹ دیتا ہے اور کہندا کیے کہندا جڑیاں قرآن دی آیتاں سانو تکلیف دیندیاں نے اوہی تو نو پڑھنیاں ہن ایتھے مینوں دسو کہ جڑا بندہ اے کہے کہ میں نبی پاک نال پیار کرنا تے الٹا اے کہے کہ مینوں قرآن دی آیتاں تکلیف دیندیاں نے اس بندے دے ایمان دا کوئی اعتبار ہے کوئی یقین کیتا جا سکتا انہیں کہا بھی جڑیاں آیتاں سانو تکلیف دیندے نے اوہی تینوں مسئلے تے پڑھنی آندیاں اللہ اکبر کیسا مسلمان ہے دین اپنی مرضی دا جس طرح دا میں کام کراں او دین بن جائے جو میں کراں اوہی دین ہوئے باقی نہیں دین کہندا ہے کہ تو اپنے آپ نو میرے مطابق بنا آج دا امتی کہندا ہے کہ دین نو میرے مطابق ہونا چاہیے جو میں کام کراں وہ دین بن جائے جڑا میرے کو نہیں ہوندا وہ دین چ نہ ہی نہ اللہ اکبر اللہ تعالی اس قوم دی اس ایماندار جڑا اپنے آپ کو کہندا ہے کہ قرآن دی آیتاں تکلیف دیندیاں نے اللہ پاک دی اصلاح فرمائے اللہ نے قرآن دی دولت نال نور نال اللہ منور فرمائے آؤ رب دے قرآن دے چند منٹاں دے اندر جڑے سپارے رہ گئے سنا دے ماں پھر شاید موقع ملے کہ نہ ملے میں تے جناب کہندا پیا نبی پاک دی عظمت دے اندر فرمایا کائنات دے لوگو رب دے قرآن دا 17واں سپارہ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ اکبر اللہ فرمایا میرا نبی اپنے عباس سے رحمت بیگانہ عباس سے رحمت دیوانہ عباس سے رحمت دشمن عباس سے رحمت بن کے آیا ہے رب دے قرآن دا 18واں سپارہ فرمایا لا تجعلوا دعاء رسولی کا دعاء عبادکم بعدا اللہ اکبر اللہ رب دے قرآن دا 19واں سپارہ اللہ دے محبوب دی شان فرمایا وما ارسلناک الا مبشرا ونذیرا رب دے قرآن دا 18واں سپارہ اللہ پاک دے محبوب دی شان اللہ پاک دے قرآن دے 19 سپارے دے نبی پاک دی شان اگر مینوں پتہ لگ جائے تسی بڑے دلچسپ دے نال سن دے ہو اللہ دی قسم میں انہاں کو قرآن پڑھا انہاں کو قرآن پڑھا میرے نبی دا مذاق قرآن والا اوندا نام و نشان مٹ جائے کہ اج بھی لوگ نبی پاک دی عظمت لے کے بیٹھے نے توڑا اینی زور باز سبحان اللہ دی گونجے کہ پتہ لگ جاوے
کہ نبی پاک نے پیار کرنے والے بیٹھے نے اللہ دے قرآن دا گیا سپارا فرمایا وَإِن تُكَذِّبُوا فَقَدْ كَذَّبَ أُمَمٌ مِّن قَبْلِكُمْ مَا عَلَى الرَّسُولِ إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ رب دے قرآن دا گیا سپارا فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ رب دے قرآن دا گیا سپارا فرمایا کائنات دے لوگو یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا اللہ اکبر اللہ رب دے قرآن دا دنیا سپارا فرمایا کائنات دے لوگو انکا میتم وانہم میتون کائنات دے اندر جو چیز بنی ہے ایک وقت آنا ہر شہر فناؤ جانا ہے ایک بڑے بڑے جانور کے چہرے آئے آج نظر نہیں آندیاں ہونا تو پرانی نا چھاں بندیا نا چورنا نا ماں بندیا ہونا تو پرانی نا چھاں بندیا نا چورنا نا ماں بندیا ہر چین آخر لب جانے ہر چین آخر لب جانے رہنے رب دانا بندیا نا تو پرانی نا چھاں بندیا نا چورنا نا ماں بندیا اپنے دل دی تختی تے میرا جملہ لکھ ذرا دینا جگہ جتے بڑے بڑے میسر جگہ دیتیا دینا جگہ جتے بڑے بڑے فرنڈ بس دینے آج لے لے فقیر کا جملہ اپنے دل دی تختی تے آج مٹی پیران چلوے کل مٹی ہے باتونا آج مٹی پیران چلوے کل مٹی ہے باتونا اور جاتے پتہ سب نے ٹر جانا پھر قاتل ہی رونا چھوڑا وہ دیکھ دیا قبرہ بندیا وہ دیکھ دیا قبرہ نا تو پرنی نا چھا بندیا نا پیورے نا ماں بندیا ہر شہن آخر مک جانے ایک رہنے رب دانا بندیا اللہ اکبر اللہ رب دے قرآن دنیا سپارا انکا میتون و انہم میتون رب دے قرآن دنیا سپارا او کوئی گل پھرائیے قل انما انا بشر مثلکم یوحا الیہ انما الہکم الہ واحد فاستقیموا الیہ واستغفروا وویل للمشرکین رب دے قرآن دنیا سپارا فرمایا وَقَذَلِكَ وَوَيْنَا إِلَيْكَ قُرْآنًا عَرَبِيًّا لِتُنذِرَ أُمَّ الْقُرَىٰ وَمَنْ حَوْلَهَا اللہ اکبر اللہ رب دے قرآن کا چھپیاں سپارا اللہ پاک نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد نبی پاک دا نام ہے ذرا گج کے کہو صلی اللہ اپنے سینے دا اپنے سینے دا دل لا کے کہو سبحان اللہ اللہ اکبر اللہ نبی پاک دا نام چار جگہ دے محمد صلی اللہ علیہ وسلم دا نام اللہ پاک نے لیا گیا ہے پہلا نام چوتھے سپارے دے اندر وما محمد اللہ رسول دوسرا نام بائیں سپارے دے اندر ما کان محمد نابا احد من رجالکم تیسرا نام اللہ پاک نے اس سورت دا نام سورہ محمد رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم چوتھا نام اسے چھبیے سپارے دے اندر سورہ فتح دے آخر دے اندر اللہ پاک فرماندے نے محمد رسول اللہ میں چاہنا نبی پاک دی عظمت دا ڈنکا دلان دے اندر بجاؤ اپنے نقش جماؤ کائنات دے لوگوں نبی پاک دا نام آ رہے ہیں درود پڑھ کے آج اپنے نام میں لکھا لگو محمد رسول اللہ والذین معاہو اشداء فرمایا محبوبہ تو سنی اللہ بے تو دے یار بھی بڑے کمال دینے کائنات دے لوگوں صحابہ نے کڑیا کسی نے اپنی مٹیاں دے اندروں کسی نے صحابہ نے کڑیا کتاباں دے اندروں کسی نے صحابہ نے کر دیتے اپنے کلمے دے اندروں کسی نے صحابہ نے کر دیتے اپنی کتاباں دے اندروں ایک گل میری یاد رکھیے جے نبی پاک دی حج دے گواہ صحابہ نبی پاک دی نماز دے گواہ صحابہ نبی
پاک دی نبوت دے گواہ صحابہ نبی پاک دی وحی دے گواہ صحابہ نبی پاک دے بیت اللہ دے اندر ہر جان دے گواہ صحابہ نبی پاک دے روزے دے گواہ صحابہ نبی پاک دے اہل بیت دے گواہ صحابہ نبی پاک دے قرآن دے گواہ صحابہ نبی پاک دی شان دے گواہ صحابہ نبی پاک دے مکے دے گواہ صحابہ نبی پاک دے مدینے دے گواہ صحابہ ہر کائنات دے لوگوں نبی پاک دے جتی پان دے گواہ صحابہ نبی پاک دے امام علیہ دے گواہ صحابہ نبی پاک دے سجدہ کرن دے گواہ صحابہ نبی پاک دے قیام کرن دے گواہ صحابہ نبی پاک دا آسمانات دے معراج دی رات جان دے گواہ صحابہ نبی پاک دی جنت دی بشارتاں دے گواہ صحابہ نبی پاک دی جہنم دے ڈرانے وعیدہ سلام دے گواہ صحابہ نبی پاک دی دین دے گواہ صحابہ نبی پاک دی ازواج دے گواہ صحابہ نبی پاک دے تمام دے تمام ستونہ دین دے گواہ صحابہ اگر صحابہ نے کر دیتا جائے حج کی تو آئے گا اگر صحابہ نے کر دیتا جائے ایک دین کی تو آئے گا اگر صحابہ نے کر دیتا جائے نبی پاک دی ساری او میرے کائنات دے لوگوں نبی پاک دی عظمت دے گواہ صحابہ اگر صحابہ نے کر دیتا جائے دین کی وہ مکمل ہوئے گا اس واسطے صحابہ نے نہیں کڑیا جا سکتا نہ کتاباں اندر کڑیا جا سکتے نہ سیکھیں اندر کڑیا جا سکتے نہ گناہ کتاب حدیث اندر کڑیا جا سکتے نہ صحابہ کتاب اندر کڑیا جا سکتے نہ مکے اندر کڑیا جا سکتے نہ مدینے اندر کڑیا جا سکتے نہ وہابیوں نے سینے اندر کڑیا جا سکتے اللہ اکبر اللہ قرآن پاک کا 26 سپارہ پڑھے نبی پاک دی عظمت دے اندر میرا محبوب آپ بھی اللہ میرے محبوب دے یار بھی اللہ اللہ اکبر اللہ اور سپارہ آئے 27 رب دے قرآن دا اللہ اکبر فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي فرمایا کائنات کے لوگوں میرا نبی اپنے آپ کلام نہیں کردا آسمانات تو وہی آنگی اللہ دا محبوب کلام کر دے اللہ اکبر رب دے قرآن دا 28 سپارہ نبی پاک دی عظمت فرمایا برسول یاتی من بعد اسمہ احمد اللہ رب دے قرآن دا 29 سپارہ فرمایا والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم اللہ اکبر اللہ چاند میرے حضور مننا پیدا ضرور کوئی نشان دار چاند میرے حضور مننا پیدا ضرور کوئی نشان دار تیری اکھیاں دا نور تیری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نشان دار نات نبی دی پردہ پردہ جے کر میں مر جاواں قسم خدا دی 100 باری رب دا شکر ادا ہو بنے کاری دی گل بنے کاری دی گل بنے کاری دی گل ہوئے رب دا فضل کوئی نہیں ہوندی شان دا اللہ اکبر اللہ رب دے قرآن دا 30واں سپارہ گل مکن لگی جے فرمایا کائنات دے لوگوں میرا محبوب کنی شانہ والے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک بزرگو ورفعنا لک ذکرک سونیا تیرا ذکر نہ کو بلند کر دیتا ہے تیرا چرچہ نہ کو عام کر دیتا ہے اگر نماز اندر میرا ذکر ہوگا تینال تیرا ذکر ہوگا اگر جنازے دے اندر پہلے میرے ذکر ہوگا بعد میں تیرا ذکر ہوگا اگر درود اندر پہلے میرا ذکر آئے گا محبوبہ
بعد اندر تیرا ذکر آئے گا، اور دعا دے اندر پہلے میرا ذکر آئے گا، بعد اندر تیرا ذکر آئے گا، قبر دے اندر پہلے میں خدا کا سوال آئے گا، محبوبہ بعد اندر تیرا سوال آئے گا۔ اللہ اکبر، اللہ فرمایا محبوبہ نماز نماز نہیں جن دے اندر تیرا ذکر نہیں، او دعا دعا نہیں جن دے اندر تیرا ذکر نہیں، او جنازہ جنازہ نہیں جن دے اندر تیرا ذکر نہیں، او خطبہ خطبہ نہیں محبوبہ جن دے اندر تیرا ذکر نہیں۔ اللہ پاک نے قرآن پاک دی ایک سورت دیا تھا بنائی نے فرمایا لن نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک، گل مکن لگی جے قرآن پاک میرے محبوب دی کملی کا ذکر آئے قرآن کہ یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، میرے محبوب دی چادر کا ذکر آئے قرآن کہ یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر، میرا محبوب میرا آجرا آسمان تے چڑھ جائے قرآن کہ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام، اے جان دا مندر کیے عرض کی سونے جو جبریل آگے اٹھو آکر عبدہ پیغام آ گئے سواری لنگر دے ہے براق آیا لگاما پڑھن لئی غلام آ گئے۔ اللہ اکبر، اللہ حجہ اقصا چ پہنچے میرے آقا پیارے کھڑے نبی انتظارات سارے کٹ غلط فہمیاں لوٹ کر فقیر دا پیغام، نبی پاک دی عظمت کنا کو میں بیان کرنا، نبی پاک دی شان میں کنی کو پیاری لگ دیئے، آج سن فقیر کرو اپنے دل دے ارادے بدل ہے کہ نبی پاک دی شان بیان ہوندی ہے۔ اللہ دی قسم میں دے قرآن پڑھ کے نبی پاک دی عظمت بیان کرنے والا فرمایا چھوڑیا او جا اقصا پہنچے میرے آقا پیارے کھڑے سن نبی انتظارات سارے، چار نبیان جبریل اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا۔ اللہ پاک دے محبوب دا زبان دا ذکر آئے، اب اللہ پاک فرماندے نے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، اللہ دے محبوب دا مکے کا ذکر آئے، اللہ دا قرآن کے اندر اِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا هُدًى لِلْعَالَمِينَ، کیرا مکہ کیرا مدینہ کائنات دے لوگوں میں تے جگہ جگہ ہلان کردہ پھرنا، بیت اللہ تیرا بدا جلال مدینے اتے رحمت کمال، انہا دعا دی ریس کوئی نہیں، بیت اللہ تیرا بدا جلال مدینے اتے رحمت کمال، انہا دعا دی ریس کوئی نہیں، او کعبے اتے رب دائے روب وسدا، بیت اللہ دے دیوارے ہر کوئی نسدا، کعبے اتے رب دائے روب وسدا، بیت اللہ دے دوارے ہر کوئی نسدا، کوئی نسے کوئی نسے کوئی نسے تے کوئی نمی نمی چال، ہر کسے دینے وقو وخیال، انہا دعا دی ریس کوئی نہیں۔ تے جملہ بڑا آخیر والا بولے لگیا، بڑا پیارا جملہ ہے، حرم وچ وڑیے رب جاندہ، حرم وچ وڑیے رب جاندہ، دنیا دا اوتھے کوئی نہیں یاد آمدہ، بھولے جاندے نے چھوٹے چھوٹے بال، بھولے جاندے نے چھوٹے چھوٹے بال، جدو ویکھیے کعبے دا غلاف، ان دعا دی ریس کوئی نہیں۔ اللہ اکبر، اللہ نبی پاک نے مکہ دا ذکر قرآن اندر، مدینے دا ذکر اللہ اقسم بہذا البلد، محبوب جدو بولے رب دا قرآن کے وما ينطق عن الهوى، آقا کلے رب دا قرآن کے فلعلک باخع نفسک علی آثارہم، نبی پاک اپنے سامنے رب دے سامنے قیام کرے قرآن کے قم اللیل
الا قلیلا نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو بھی لوگوں دے سامنے آواز فرمائے آسمان تو آواز دئی میرا محبوب توڑا کتنا پیارا آواز دے اللہ اکبر اللہ میں کیڑیاں کیڑیاں سیتا سناوا میں کرا کرا بیان سناوا آخر آئے لوگوں سو حضرت سرے دے گنڈ پائیے گل مقدی مقا دے یہ کائنات لوگوں ماں عائشہ صدیقہ طیبہ طہرہ مطہرہ حافظہ عالمہ محفظہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں کو پوچھیا اماں جی نبی پاک دا خلاق کیے فرمایا تو قرآن نہیں پڑھیا فرمایا قرآن سارے دے سارا میرے مصطفیٰ دا خلاق کیے اے جنہ میں پڑھے جنہ میں تلاوت کیتی ہے میں ایک کما کہ نبی پاک دی شان دا حق دا ہو گیا تے اے تے بڑا تھوڑا ہے اے بڑا تھوڑا ہے کر صاحب انشاءاللہ بشرط زندگی پھر کدی موقع ملیا تے رب دے قرآن دے انشاءاللہ نماز دے حوالے نہ کہ رب دے قرآن نے نماز دا ذکر کیتا ہے تیاں سپارے اللہ پاک نے انشاءاللہ اللہ دے حضور دعا ہے جو کچھ سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے اور میں اینا کو وقت لے سکنا اور میں معذرت خواہ میں اپنے شیخ صاحب دی موجودگی دے اندر کہ اینا زیادہ ٹائم لے وآخری دعوانا الحمدللہ باب دی شاہ او نا تو پرنی نا چھا بندیا نا پیورنا نا ماں بندیا ہرے شین آخر مک جن ایک رہنے رب دانا بندیا نا تو پرنی نا چھا بندیا او تو موچ رب رب کرنے کدی من اپنے وچ کریا کرے او تو موچ رب رب کرنے کدی من اپنے وچ کریا کر جو وچ قرآن دے لکھیا ہے عمل تو کریا کر کل تین حج تیری تھا بندیا ہر شین آخر مک جانے ایک رہنے رب دانا بندیا نا تو پرنی نا چھا بندیا نا پیورنا نا ماں بندیا او جڑے پھل سویرے کھڑ دینے سب شامانوں مرجا جاندے او جڑے پھل سویرے کھڑ دینے سب شامانوں مرجا جاندے تیرے بات کا دے بندے تو پال دے وچ مکا جاندے او میں مار مکا بندیا تو آکڑ مار مکا بندیا ہر شین آخر مک جانے ایک رہنے رب دانا بندیا نا تو پرنی نا چھا بندیا نا پیورنا نا ماں بندیا اے لوگ دورانے ازیلتوں نے عجد نہیں توڑ جاون اکوار تے مڑ کے لب دے نہیں توڑ جاون جذبات تے مڑ کے لب دے نہیں پتر پاوے لکھ جہان تو مندرے ماں پیو آنکھیں سارے جگ تو چنگے نے پتر پاوے لکھ جہان تو مندرے ماں پیو آنکھیں سارے جگ تو چنگے نے انج دے کسے اور سلامہ لگد نہیں تر جاون جذبات مڑ کے لگد نہیں باپ دے سر دے تیاں موجہ مان دیاں باپ دے سر دے تیاں موجہ مان دیاں باپ مرے تے پابیاں بھی نہیں جان دیاں باپ مرے تے پابیاں بھی نہیں جان دیاں پھر اپنے بھی انہاں دے آنکھیں لگ دے نہیں تور جاون جذبات مڑ کے لب دے نہیں سارے جگ چ نظراں پا کے ویکھ لو سارے جگ دے
चक्कर ला के वेख लवो जग दे नजरा पाके यारो वेख लवो बाबिला वर्गे प्यार दिला से लभदे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं बाप मरे ते सारे हौसले लै जावन पुत्र दिया विच मुसीबतां पै जावन बाप मरे ते सारे हौसले लै जावन पुत्र दिया विच मुसीबतां पै जावन फिर लोग पराए कदी भी नेड़े लगदे नहीं तुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं।